اب تم لوگ غلطی سے اگر نئے ہو تو سبسکرائب کرو، وہ جو لال والا بٹن ہے اس پہ اپنے جیجا جی پھینک کے مارو یا پھوپھا جی، مجھے نہیں پتا، بس کلک ہو جانا چاہیے۔ السلام علیکم، کی حال ہے سجنو تے مترو تے بیلیو؟ Welcome back to another vlog. اج دا ولاگ ساڈا فیر شروع ہو رہیا ہے تے اج فیر نواں ولاگ آ رہیا ہے۔ نواں ولاگ۔ اچھا، مولوی صاحب ہوری آ۔ کیا بولا؟ کیا بولا؟ مار سالے کا کھوپڑی توڑ، کھوپڑی توڑ سالے۔ اج اوہ گلاب بھائی ہوری اج ذرا سوٹ سوٹ بہت پا کے آئے نیں۔ ہاں جی بلال بھائی، کی حال جی؟ السلام علیکم۔ السلام علیکم بھائی، سب میرے بہن بھائیوں کو سب سے پہلے میری آپ سب سے یہ ریکویسٹ ہے کہ آپ سب بہن بھائی نماز پڑھا کریں، اس میں بہت سکون ہے۔ اچھا مولوی صاحب، میرے سارے بھائی جو ہے نا، پھل نہیں کھانا اج؟ اج پھل نہیں کھانا؟ میں ذرا چیزاں سمیٹ لاں، ذرا میں جیہڑی ڈیوٹی میری سر لگا کے گئے، یہ جو میری سر ڈیوٹی لگا کے گئے ہیں نا، سارے اوزار سمیٹنے ہیں۔ اوزار میں رکھ دتے نیں سارے۔ سب رکھ دیے۔ ہاں۔ تو وہ میں دیکھنا ہوتا ہے نا، کسی نے نہیں اٹھائے تو میں نے اٹھانے ہوتے ہیں۔ تو سر میری ڈیوٹی لگا کے گئے ہیں، تو میں وہ چیک کر لوں، پھر ہم ادھر بندے ہی بہت ہیں تو کیا کریں؟ تو اسی لیے نا جو پھر ادھر اس ولاگ میں بول نہیں سکتے تو ذرا پرہیز کرنا چاہیے۔ سارے رکھ دتے نیں، ایویں کوئی اوزار نہیں پیا۔ سارے اوزار۔ یار، ویری گڈ یار۔ شاباش! کمال ہو گئی یار۔ اج سارے اوزار پئے۔ ایہہ وی نہیں، ایدھر وی نہیں۔ ایہہ بھئی ایدھر وی، ایدھر وی خالی۔ آہ بھائی ہوری بیٹھے آ کم کم کر کے۔ ایہہ سینئر بھائی نیں، ایدھر بیٹھے سینئر بھائی ہوری۔ سینئر بھائی سارا کم کم سانوں کرواؤندے ہوندے نیں، کیہڑا کوئی دسو۔ اچھا، ایہناں دی وی سن لو اج، ایہہ وی کوئی کہنا چاہندے جی۔ بات ایسی ہے کہ یہ ہمارے شرما بھائی بھٹی جو ہیں، یہ بہت ہمارے قابل محترم بھائی ہیں۔ اچی آواز نال بول۔ بڑے بھائی ہیں، تو مہربانی کریں، ان کا چینل جو ہے، اس کو سبسکرائب کریں، زیادہ سے زیادہ لائک کریں، شیئر کریں، کمنٹ کریں، ٹھیک ہے؟ جے تسی اینا نہ کیتا تے تہاڈی خواب چ جن آنے نیں جو اوہ ساڈے بلال بھائی کہندے ہوندے۔ کیوں بلال بھائی؟ یہ بھائی رائٹ کہہ رہے ہیں۔ سب سے پہلے میری ریکویسٹ بھائیوں سے یہ ہے کہ آپ نے نماز پڑھنی ہے اور دوسروں کو بھی لگانا ہے، ٹھیک ہے؟ اور سرمد بھائی کی جو ولاگ ہے، ان کو زیادہ سے زیادہ سبسکرائب کرنا ہے۔ سانوں انگلش سبسکرائب، سبسکرائب ہے بچے۔ اور ابھی تو رکو، کلائمیکس ابھی باقی۔ تو یار بولن تے دے۔ تو جو نا، یہ سارے میرے بڑے پیارے بھائی ہیں، ٹھیک ہے۔ ہیگا تے مولوی ہے، پر توں ہے نہیں۔ منہ توں ہی بس مولوی۔ ایہہ بس شکلوں لگدا ہے، شکلوں لگدا ہے۔ ایہہ شکلوں ہی بس مولوی ہے۔ ٹھیک ہے، یہ دیکھیں، مجھے کہہ رہے ہیں توں شکلوں مولوی لگنا، میں شکلوں تہانوں مولوی لگنا۔ ہاں جی، اندروں مولوی نہیں ہیگا۔ اندروں مولوی میں نہیں ہیگا۔ ماشاءاللہ۔ بہرحال، ہن میں نماز پڑھ کے آ رہیا۔ ایہدے ورگے مولوی تے بمب رکھ کے بہہ جاندے، چلسی تے جاسی۔ تو یہ نا، جس دن، ایک منٹ، ایک منٹ، جس دن ہمارا انڈیا سے مقابلہ ہوا نا، تو یہ حماس کی طرح گھس کے ماریں گے انڈیا کو۔ دیکھ لینا تم۔ جاؤ۔ کہندا، ایہہ ایویں دا مولوی اے، بمب رکھ کے اتے بہہ جاندا ہوندا اے۔ چلسی تے جاسی۔ سدھا چلسی جاسی۔ ہور کتے نہیں جا۔ دوسرا طریقہ ہے۔ لے، لے، لے وی بھائی کہہ رہا ہے۔ اسیں چھٹی کر کے جا رہے آں۔ ایہہ ساڈے بھائی گارڈ نیں۔ اوکے ویر جی۔ بیگ چیک کرواؤ، بیگ چیک کرواؤ۔ بیگ چیک کراؤ۔ اوکے ویر جی۔ لو جی، بیگ چیک کر لو۔ انشاءاللہ باقی کل ملاقات ہوندی اے۔ بھائی، ویڈیو سبسکرائب لازمی کرنی اے۔ ویڈیو سبسکرائب نہ کیتی، اللہ دی قسم اے، رات نوں خواب چ جن آنے جے۔ ایہہ ویکھ لو، ہن مولوی صاحب کہہ کے سانوں دھیانے لا کے چلے نیں۔ باقی چلو۔ بہہ، توں وی بہہ۔ چلو، توں نہیں جانا۔ چھٹی ہو گئی اے، باقی انشاءاللہ ہوندی اے کل۔ اوکے جی، چینل سبسکرائب کر۔ او جی، بیلی ساڈے لگے جاندے نیں تے ایدھر سارے ایدھر ہی جاندے نیں۔ ایتھے اسیں اکلا ہی روم وچ آں۔ میں اک دو ایسے ہی اے۔ اوئے، او معظم کدھر اے؟ معظم، معظم۔ منڈا ہے وے اک، اوہنوں لیندے آں، فیر اوہدے نال وی شغل میلہ لاندے جاندے آں۔ معظم اجے چلا گیا؟ دیکھ کے آ کتھے وے۔ ویکھدے آں فیر اوہدے نال شغل میلہ لاندے جاندے آں۔ چلو بندہ گلاں باتاں کردا جاندا۔ آ جا، آ جا۔ نہیں تے ایہہ آ گیا بھائی ساڈا۔ ایہہ آ گیا بھائی ساڈا، ایہدے نال چلو۔ چلا گیا؟ اوہ جا رہیا۔ آہو، اوہ دیکھا لگا جاندا۔ لیکن ایہہ بھائی آ گیا، چلو فیر تہانوں میلہ لاندے آں۔ لگے چل۔